سلام یا حسین یا حسین علیہ السلام جو ابرائے تنزیل نور امامت اللہم صلی علی محمد وآل محمد اللہم کل ولی کل حجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وآلہ ابائہی فی هذه الساعة وفی کل ساعة ومن ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ورزقتہ وتمتعہ فیہا طویلا یا کاشف الکربی عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی وکروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام نزیلکا حیثو متجہت رکابی وضیفکا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم کریم اللہ عظمت پاک سید آدھا صدقہ ذکر پاک قبول اور منظور مجلس مظلوم کربلا اس دور نزدیک تو چل کے آن والے انہوں قدم قدم تھے ادر عظیم عطا عظیم اللہ جتنے بھی بانیان نے ذکر پاک اپنے اپنے حصے دے مدہ بلا کے صفحہ ادائے اپنا حصہ پایا جملہ بانیان مجلس ازا اور بلخص جس بھائی دمن حکم محمد عارف صاحب دے مالک رزق مال جان اولاد وسعت و برکت عطا حاضرین دے مرحومین دے درجات بلند فرما بانیان مجلس ازا دے مرحومین دے درجات بلند فرما شہدائے ملت جعفریہ بلخص تازہ واقع شہید ہونے والے شہدائے پشاور دے درجات بلند فرما ملک پاکستان وطن عزیز نو امن اور استحکام دا گہوارا علی والے عالمین نے جتھے وسط ظالم دے ظلم دشمن دے شرط و محفوظ امام عصر علیہ السلام دے ظہور پاک تعجیل عملاً سیرتاً صورتاً کرداراً اسانو اصلاح کر جو وقت ظہور ناصرین حجت شمار ہو جائے بعد ظہور پاک امام عصر علیہ السلام دے قدمین شہادت نصیب قبولیت دعا دی خاطر حدیث حجت ہے جتنے حجاب جتنے پردے عرش اور فرش دے درمیان ان سارے دعا دی قبولیت دے رائے چن اور پردے ہٹ دیتا ان دعا قبول تاؤں دیئے جو بندہ دعا دے بعد محمد والے محمد تے درود بھیجی قبول ہوئے سی محمد اجل فرجہم وساحل مخرجہم واجب القدر بزرگان گرامی عزیزان محترم ترائے باتیں سین جنہ دے بعد قبولیت دی دعا نہیں منگنے پوندی حضرت امام حسین علیہ السلام دے کمال مدہ میرے بعد ممبر پاک تھی جناب غلام باسکندانی صاحب اور عزیز محترم میرے بتیجے بھی اور نسب سردار بھی جناب علی حیدر بخاری میرے تو پہلے موجوداً انہاں دی مہربانی میرا سفر طویل ہے اپنے حصے دی نماز مناسب وقت میں مکمل کرن لگا بندہ نماز پڑھے خان جی نماز دے بعد علی حیدر دی نمازی دعا منگسی اللہ میری نماز قبول کر کدی بھی ایسا نہیں ہویا جو نماز پڑھے جیب ہاتھ جھولیے رکا آ جاوے جو تیری نماز قبول ہے مکائیں بیٹا مکائیں جلدی مکائیں حجی حج تے چلا جاوے میرے بزرگ سارے میرے بزرگاں دے سنگتی ساڑیاں توڑیاں اتھے نسلہ گزریاں اساں ناسے جمعے تو اس ویلے دے ساڑے بزرگ اس مجمع چ پڑھن لگے او بزرگاں دے سنگتیاں دی زیارت ہو گئی سفید ریش مومنین دی دعا ہو گئی پیچھے شام تک مجلس مجمع یقیناً بڑا اسی ذاکری سارے بڑے پڑھ سن انہیں چھوٹے جے ذاکر دیاں چھوٹیاں دو گلاں سن لو میں تعمیل حکم اچ بزرگاں دے حکم دی تعمیل ستر دکھ دی آکھاں عزیز محترم میں ممبر دے ماں حج تو بھی حاجی ہٹے ملن منجو
کدی کوئی حاجی پاسپورٹ ایک رکا نہ لئی ودو سی بجلے میں مکے چوں نکلیاں تو میں نے کوئی تحریر مل گئی، کوئی مہر لگ گئی جو تیری عبادت قبول ہے، تیرا حج مکمل اور قبول ہے۔ حج تو بھی حاجی والے انہوں مبارک دے وانا اللہ دے، اللہ تیرا حج قبول کرے۔ صدقہ دے ہو تو صدقے دی تسلی کوئی نہیں لکھ کے دیندہ جو صدقہ غرض کوئی بھی عبادت ہے جتنیاں کر دے ہو، کسی بھی عبادت دی سند کوئی نہیں جو نال کوئی لکھ کے ایک صلوات اچھی آواز نال پڑھو، آیا تو چپ کر کے بہ گیا یا پچھاں دی اگاؤں تو بات خاموشی نہ، سارے دی عبادت نہ خراب۔ میں رستہ نہیں روکدا جی میں دل لگیا وہ آ کے تبصرے نہ شروع کر دیتے بس باندھا گیا۔ مہربانی توجہ ہے بیٹا میرے اللہ مرشد جی، کسی عبادت دی تسلی کوئی نہیں، گارنٹی کوئی نہیں۔ عبادت تو بعد عابد دعا بیٹھا منگ دے، اللہ میری نماز قبول کر، میرا روزہ قبول کر، حج قبول کر، صدقہ قبول کر۔ ترائے تواڈے علی والے تے ترائے اللہ دے احسان ہیں، تواڈے کول ترائے ایسیاں عبادتاں جنہاں دی قبولیت وچ شک کوئی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جتنے میرے بزرگ بیٹھے ہو، بزرگاں دے سنگتی چاچا جی اے سفید ریش کداں کہیں سنے ہوئے حیدر شاہ جی، جو بندہ ایک دفعہ درود پڑھے تے باویں 1,00,000 دفعہ پڑھے، کوئی بندہ صلوات پڑھے تے پیچھے آکھے میرا اللہ میری صلوات قبول کر۔ بڑی مہربانی، بہت شکریہ، مالک راضی ہو جائے۔ چاچا جی دعا نال روے، میں نتیجے تے بالکل کری، بہت ہی مختصر بابا جی جامع مجلس، تھوڑے وقت ہی ڈھیر مجلس۔ کیوں نہیں درود پڑھ کے بندہ کیوں نہیں آدھا اللہ قبول کر؟ توجہ خان جی کداں سنے ہونے اکمل جی میں بندہ آکھے بھی میں 1,00,000 پڑھے درود دا میرا قبول کر، ایک پڑھے یا 1,00,000 پڑھے، درود والے نو تسلی ہے قبول ہے۔ کیوں؟ قرآن نے چاکھے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ جے قبول کرنی ہے جدا اور نال رل کے پیا پڑھ دے وت قبولیت دی دعا منگی چھوڑ کے دی۔ مالک راضی ہوں انکل دی پوری توجہ۔ پہلی اب پیمانہ خان جی طے ہو گیا جس عبادت معبود نال شامل، یاد رکھنا اللہ لائق عبادت ہے، محتاج عبادت نہیں۔ اللہ معبود ہے، اللہ دیکھ صفاتی نام ہے متکبر، کبریائی والا۔ تے جدہ علی تے نبی سجدہ کریں دے نولے ملائکے چاہ دے میں متکبر ہاں، ویکھو نا میں جھکن والے کون ہیں۔ شکریہ، بڑی مہربانی، تواڈی بڑی عمر۔ چاچا جی دعا نال ہوئے، علی حیدر جی پیمانہ طے ہو گیا۔ لمباس خان میں اگے کوئی سیدزادے آکھے بھی چاچا پڑھن دیو، میں آکھے بطریہ پڑھ لو تے لیٹ میں بھی ہویا کھلا، سفر بھی بڑا لمبا کرنے تھی نہ ہوئے بھی تواڈیاں گلاں وچ میری مجلس لمبی ہوندی بنے تے پیر بھی لیٹ ہوئے نہ اشارے بھی نہ میں کو دیکھو تے نتیجہ دیواں پیمانہ تا میں جڑی گل سمجھاونا چاہ رہا مطلب اے تواڈے نال بیٹھن نا عزیزان بزرگ مت کسی دی توجہ ہٹے تے میں لمبا فضائل تے پڑھنا نہیں، مولا عزتاں دے سیدزادہ پیمانہ ہو گیا بھئی قبول کرن والا جڑی عبادت وچ نہ لے او دی قبولیت شک کوئی نہیں، جے قبول کرنی ہے تو وہ شامل ہے۔ پھر تو اڈے کول ایک درود نہیں، پہلی عبادت ہے محمد و آل محمد تے درود پڑھنا، دوجی عبادت ہے محمد و آل محمد دے دشمن تے لعنت کرنا۔ بڑی مہربانی، اے بھی بڑی مہربانی، اے بھی وہ عبادت ہے جڑی عابد بھی کریں دن معبود بھی کریں دے۔ چلو ایک منٹ ایک روایت پڑھا، امیر المومنین امام المتقین حضرت عمران دا پاک لال خانہ کعبہ داخل ہوئے تھے، علی شہنشاہ ڈٹھا دو بندے کعبہ دے قریب
اپنی اپنی عبادت پہ کریں دے سید ایک بندے تے تھا علی سلام کیتا دوجے دے کولو چپ کر کے گزر کے من کے بیٹھ گئے اس بندے جٹھا بھی اودے تے سلام ہویا میرے تے علی سلام نہیں کیتا اٹھیا پیروں تے ہاتھ جا رکھے نبیوں دا مشکل کشا مصطفیٰ دا وسیع ساڈا امام اول میرے کولو کوئی گستاخی ہوئی تو میں معافی جنوں تسی کانڈ چ کرو یا علی ادا راندا کچھ نہیں یا علی میں معافی منگدا فرمایا معافی نہ مانگ تو سا کریں دے دوویں عبادت پہ آئے تم عبادت ہی چاہیں وہ بھی عبادت ہی چاہیے تیرے کو نہ کوئی غلطی نہ ہی کوئی گستاخی ہوئی ہے یا علی تے میرے تے سلام نہیں کیتا میرا تے دل دکھیا جو شاید میں اس قابل نہیں جو میرے تے علی سلام کرن فرمایا نہیں او کھلا پڑدائی درود تم پیا کریں نہ ساڑھے دشمن تے لعنت تیری عبادت وڈی آئی میں خلل پاؤنا پسند نہیں کیتا بے کے تلے بے کے بھائی لسوری کرو آرام نال بے کے سوری کرو بڑی مہربانی بہت شکریہ بڑی مہربانی میرے بیٹے داد بھی دیتی تو تلے بہ کے مجلس بھی سنی تو صاف تے بہ کے آخری جدہ ذاکر پڑھے نا کوئی شبی برآمد ہوئے بات شبی دے احترام ہے چٹھی اچھا نہیں لگتا لو نتیجہ دے وہاں تے سلام کرنا شاید بچے توجہ دو عبادتوں کی ہیں پہلی عبادت درود پاک دوسری عبادت محمد و اہل بیت محمد دے دشمن تے لعنت اچھا اے دو عبادتاں ایک کرنی اپوسن بندہ جاگدا ہے درود پڑھ رہے لعنت کر رہے تو ثواب لکھی سی تری عبادت ہے جدے چ اللہ شامل ہے تو بندہ ستے ہوئے ہی کر سکتا ہے اگر جاب دے بیٹھے ہو تو اللہ قرآن وچ فرمائے تم بھی انتظار کرو میں بھی انتظار کر رہا انت بڑی مہربانی انتظار حجت و عبادت ہے جس دے متعلق فرما رہے ہیں میں بھی انتظار کرنے والوں میں تمہارے ساتھ ہوں جب غائب اور قائم دا انتظار خود پہ کر دیں تو جیڑا اس عبادت شامل ہو گیا اپنے آپ نو حجت دا انتظار کرن والا بنا لیا او ستا ہے تا چل دیاں سامان آلی عبادت مگر یاد رکھنا اس علاقے والے صبر انتظار حجت دا مطلب ہے نہیں میں بندہ ایک باری دعا منگ چھوڑے تے وقت چھٹی انتظار کرنے والا ایسا بن جیسا امام چاہتے یاد رکھنا پہلی شرط منتظر دی انتظار کرنے والے دی پہلی شرط ہے نہ ہی او اللہ دی توحید دا منکر ہوئے نہ ہی رسول دی رسالت دا منکر ہوئے نہ ہی علی دی ولایت دا منکر ہوئے بڑی مہربانی بڑی مہربانی پھر جیسے مولا چاہندن لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ دے بعد انج ہوئے جی میں قائم چاہندن بڑی مہربانی نہیں پتا حیدر جی بسم اللہ کرا علام باس میں گیا کہ نسب ساڑھے تو کمال بلند رشتے چھوٹے تو متوجہ کر کے ایک سطر آکھن لگا بیٹے یاد رکھنا مجلس ہے دا بارہ بانین دا بارہ ذاکرن ایک ایک وکری وکری کران دی بجائے ایک دے ذاکر اکٹھے کر کے حسین دی مجلس کرا لی میں اس کئی سال تو مولا دی مجلس ہوں دی ہے زندگی بھر مولا تو آمن علی نسلن ہوئے ذکر پاک نصیب کرن جتنے بھی ذاکر آج پڑھنے نو پڑھ لوں انت شامل مجلس مکے گھر جا کے میرے سمیت اپنے تو شروع کر کے تے سب تو چھوٹے بچے تک بیٹا تو آڑے تک گھر جا کے اپنے آپ تو پوچھنے بھئی اگر آج والی رات امام زمان علیہ السلام اپنے ظہور دا اعلان کر دے من
سوکھی نہیں ہوندی حجت دی کچہری دی پیشی. میں چاچا جی رک گیا تے میں دوبارہ آکھنا ہے آمن والی شب اللہ دی پاک حجت ولی الامر علیہ السلام اعلان کر دے من جو میرا ظہور ہو گیا. آؤ میرے سمیت اپنے تو ذرا پوچھئے کیا اسی اس لائق ہو گئے ہیں جو آج راتی امام آوے تا اسی سر اچھا کر کے بادشاہ دی کچہری تائیں پہنچ جاؤ. سر بیٹا جھکامنے نہیں. آؤ ایسے بنیے. پچھلے دنوں چک عارف سید عالم دین مولا دی قسمیں میں ممبر پاک تے کھلوتا انہاں حکمہ نہ کھے بزرگ سید نے چاون تو منع کیتا سفید ریشن صاحب عقیدن انہاں کہا جاؤ میں سید حکمن پیادا جاؤ دریاواں دے کناریاں تے الاجل دیاں صداواں بلند کرو. بس انجے سمجھو کوئی پیغام آ جائے جو وارث دا ظہور قریب ہے. آؤ خود احتسابی کر لویے دوسرے تے تنقید دی بجائے ایک دفعہ ہی کر لویے. کربلا تے شام دو شہر نہیں علی دی دھیاں تے پتران دی قتل گاواں دا نام. تھوڑا بھلا ہو مولا بڑے رنگ لاویں مالک بخت سے 9 سال تو قریباً تھوڑا نوکر اے 70 ممبر تو آکھ دے شام دی زواری تے پہ ویندے ہو سید مجلس باوضو ممبر تے منت پیا کرے نا واجباً شام دی تھکی دادی دی دہلیز تے ساڑی طرفوں ان آزاداران دی طرفوں ایک سجدہ کر کے اکھی آئے شام تالی دے نوکران دے لائے کی رائی. ہر پاسے آئے دی آوازوں میں مکان پھیلے تے بیٹے دا حکم ہے عارف بھائی دے بیٹے دا جو ایک وین کرو میں اوہ وین کرنا تے سلام کرنا میں جھولی چاہیے دعا واسطے جی ایو آدب یہ دعا مسائب ہے سارا میرا اللہ انہا رومن اللہ کھانو انہا رومن والے آزادارانو ایک دفعہ زندگی شام دی زواری کرا جڑے زوار انہوں نے بار بار مسافر شام دے پاک درد سجدہ کرا تے سید جڑی وڈی دعا ہے وہ میں جھولی پکڑی ہوئی اس واسطے میرا اللہ انہوں نے اتنا رزق دے جدا ماتمی تے ازادار شام نے کلا کوئی نہ ہوئے یا ماں نال ہوئے یا بہن ہوئے یا بیٹی ہوئے پھر گزرے اس بازار چوں جتھوں سجاد علی دیاں نال گزرے میں بسم اللہ کر رہا میں عرب دفعہ بسم اللہ کر رہا بابا جداں اپنی دی بہن غیرت نال لے کے بندہ شام دے بازار چوں گزر پیا انہوں وقت ذاکر مولوی تو نہ پوچھنا پوسی جو 5 محرم دی دیگرے لے کفن سجاد دا خون کیوں نہ ہوتا میں صدقے ہو جاواں میں بسم اللہ کرا شاید علی حیدر جی اس دور دے مدا خانہ مولا صاحب دی زندگی کرے اس مجمع کسے اتنا نہیں پڑھے ہونا جتنا میں پڑھے میں مسلسل 13 محرم تو آڈے پڑھے میں روز دا تو آڈا نوکر میری ہنج آ گئی میری مجلس ہو گئی یہ جتنے بزرگ بیٹھے ہو یہ بچے تا جو شاید جمعی نو سن جداں دا میں پڑھن لگا بزرگاں تو آڈے ساڑیاں رل کے اسے چنان دی منتے زندگی گزاری میں بزرگاں دے اسے دمین کرنے کربلا بھی مقتل شام بھی مقتل کربلا بادشاہ دی پاک پتران دی مقتل شام میری سینی دی مقتل مگر دو قتل گئی فرق کربلا ماما دے سامنے پترانو مارے تو شام اچ پتر دے سامنے ماما نو مارے میں صدقے مائک کھولے ایک کو نہ کھولے ساؤنڈ نہ صرف مائک کھول بیس بنا میں ایک وینڈ کرا
شاید بچے راضی راسو. عارف بھائی جتھے بھی ہو راضی راسو. حصہ ہو گیا, عبادت ہوگی. اپنے بعد آپ پڑھنے, نسب دے فرق دے علاوہ آپ پڑھنے, سلام بھی کریں نا جی. چلو دور دے مسافر ہیں, بزرگ ہیں, چٹی داڑی ہے, سوال سنے نے, پیا دن کربلا والے سوکھے, شام والے اوکھے. چلو اتنا کر کے سمجھا چھوڑا جو کربلا مردان دی جنگ مردان نال, شام پرداداران دی جنگ بے غیرتاں نال. یا سیدہ ادرکنی فی سبیل اللہ. جی ویرون بسم اللہ کرام, بسم اللہ کرام, بسم اللہ کرام. میں کروڑ دفعہ بسم اللہ کرام. بزرگاں دے رومن دا انداز ویکھو, دکھی وین ویکھو, لڑدی ہنج ویکھو. شام دی قتل گاہ چوں 12 زخمی مستوراں رلا کے 8 یا 10 منٹ مزید پڑھنے. وہ بہن بیٹا جڑا تسا حکم دیتا ہے وہ سناونا ہے. بابا جی تسا سید اور کوئی مجلس سید ہے, کدی کدی امتیاں تو پوچھیا کرو. ساڑیاں جو 120 گئیاں تے 12 ولیاں, مامل 53 تے صرف 3 ولے, 50 مامل تے 50 معاملہ دیاں سواریاں رہ کتھے گئیاں. یوسا بلو چانگرد و نواد سادات غیر سادات میں جا درنا لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والیاں علی ولی اللہ دی دشمنی ہے. علی دے گھر دی 108 پردادار 3 ملکاں دے جنگلہ ہے جو رلا رلا کے مار. بھلا ہوئے توڑا, بھلا ہوئے توڑا. حق کننے بڑھ دے, نقصان جو توڑا ہے حق کننے بڑھ دے. رحمدار خان 70 پیادا 3 محمل زخمی سالار 20 سفر سوے پار تے سورج مول لئی جاگیر دے بننے تے بھائیوال دا محمل رو گیا. تھوڑا بھلا ہوئے. سید پہ آدھین آپ پہ رکیا یا روکیا گیا. من حکمائی بزرگاں دی مداخانی دی 17 پڑھ, جڑے مالکان دی کچھری ٹر گئے ہو بزرگ مداح انہیں پڑھ دے ہوندے ہیں. جابر ابن عبداللہ انصاری, یہ ہنج نصیب ہونے بڑی بڑی عبادت ہے. میں مرشد آج کل ہی ہنج تے پوری مجلس پڑھ دا, کدی زندگی میں توڑے گوش گزار کرے سا. حسین دی امہ جوانیاں بھی نصیب کرن, بخت بھی تاثیراں بھی. جی صاحب رم روے نتیجے دے قریب آواں. جڑی گل سید کی تھی مولا جان دے نہیں تھاؤں بین پڑھو ہم 2 گلاں کر کے 1 منٹ ہور دیو. جابر آیا یمن چو مدینے, مدینے چو کوفہ, اپنا غلام عطیہ اوفی اسدی یقوفی 3 نام لکھے نال لے کے 19 سفر دے دیں لتھے کربلا آیا. ساری رات قبرہ ترنا, فجر لے پوچھے اس میں سنے علی دیاں دیاں شام ٹر گئیاں. میں صدقے ہو جاواں. اکمل جی میں پتہ نہیں کتنا مسائب مولا جان دن 1 گھنٹہ پڑھ دا ایو مضمون. کتنا مسائب توڑا وطن میرے بزرگ سن سکتے ہیں. ہے چاچا توڑا حصہ تو انہوں اپنے دور دے مداح جی میں سنیں دے ان میں انجھے سنائی بنیا. پوچھیا سنیں علی دیاں دیاں رول گئیاں. فرمایا ہاں کڑیاں پا کے شام ٹر گئیاں. بت مظلوم دی قبر تو اٹھ پیا تے دوڑ دو یا غازی دی قبر تے آ کے آدھے دل نہیں منیں دا تساں بھی ہائے تے اے لٹے گئے. حضرت امام حسین دے لشکرچ ہاشمی صحابی تے مہمان رلا کے سب تو اچھا قد غازی دائی. میں 21 دفعہ دا بہن براد زوارا. بابا جی اللہ اصلی قبر غازی دی بھی کھاوے. جہاں دا قد 8 فٹ تو ڈیر آئی انہوں شامیاں اتنا ماریا ہو دی قبر 4 فٹ تو ہی تھوڑی ہے.
چھوٹی جی قبر ہے، بادشاہ دے جرنیل دے ٹکڑے تڑپ گئے تے غازی فرمایا جابر تو ہوویں آ تے ویکھیں آ میں کیویں ہاتھ ملیندا بہن برا دیاں منتاں کریندا بائیں کٹا کے ستا توں دا صرف زواری کرنی ہے یا کربلا رہنا ہی خان جی اے سید سوال یا حکم کو حکم دی تعمیل ہے آدھے اگے سے دکھ نو روندہ ودا میں یمن وسدریاں تے اے جنگل اچ اجڑ گئے میں چاہنا جتنے تائیں حسین آپ نہ ٹورے میں قبر تے نوکری کرا غازی آدھے نوت بندے نو کربلا دا تعارف کوئی نہیں لوگ انہاں نو ٹبے سمجھ کے گزر ویندے اے جنت اے دریائی تے سامنے راہ تے بہ گیا کر کوئی قافلہ آمن لگے انہوں نے دسیا کر جنگل نہیں جنت ہے احترام کرو ٹور کے گزرو سلام کرو کوئی ٹور پوے تو ٹھیک ہے نہیں تو آخیا کر بارو واللہ مار کے گزر بنجو ہر کہیں درا روکیں تو یاد رکھیں بتالی محمد لے کے سجاد گیا عشاء ہون اس علاقہ نہ سمجھ آوے کہن سمجھاواں بھائی جان ذہن وچ بیٹھ گئی جابر دے جو 24 سال دا جوان ہے تے نال بتالی محمل سجاد آوے اونوں آکھے جتنے محمل میری قبر تے لے آ جویں وسدے ویلے زانو ودا کے لیندا اج قبر نو زانو بڑا سا واہ بھائی واہ میں شام وچوں ولی ہویاں علی دیاں دیاں نو اٹھا دولا ہے سا چاچا جی نیاز حسین حوصلے نال بزرگوں چٹھی تواڈی داڑھی بڑے حوصلے نال ایڈی بے تحاشا تے بے ساختہ آئے بیٹھا کرنے دا نم بزرگ میرے بیٹے انہاں بزرگوں تو سکھیا کرو غریب دی مجلس سے 72 دے جنازے دی مکان کی میں دیوین دیئے اگے آجا مدثر آجا تو بھی آجا مظلوم دا ذاکرے آج دے حیاء جتیاں چھ پیا باندھا چھوٹا ویر وہ بھی آنا ترائے مدا خان حسین دے ممبر تے موجود ہیں وہ بھی آمن تے میں 217 وین دی آکھ دیر نال ڈٹھا ہے معاف کرنا ان تو سمجھ ویکھو تے میں مصائب پڑھا آؤ جی آؤ اتھائی جا بناؤ بھئی راہ بناؤ چلو چوی سالن دا سجاد بتالی محمل گن کے شام گئی خون رومن اللہ واللہ وے تو انہوں آکھے سارے اٹھ میری قبر دے لے آ اٹھیاں نو آکھ میری قبر نو عباس دا زانو سمجھ کے لے آ میں انہاں گلائیں سوے پارت خان دی سورج آ گیا مل لئی جاگیر دے بننے تے بھائیوال دا محمل آ گیا زمین چایا زلزلہ تے جابر ودائی بین الحرمین اللہ کربلا بکھاوی جیڑے زوار بیٹھے ہو انہیں 2 قبران دے آتے جو ودا ٹردائی تے اچانک دٹھا دھرتی ہے زلزلہ اپنے آپ نو آدھے اللہ دی کائنات دا قرار بے قرار ہو گئے قبران کمبڑ لگ گئی انشاءاللہ خیر ہوئے انہیں سامنے دید پئی اس طرح تے ترائے محمل پھٹے ہوئے بردے جھکی ہوئی کمر اللہ مہاری بڑی دیر ہاتھ دے آسرے نال غور نال ویک ویک کیا دے اے اوتا نہیں مرحبا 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 جو رحم اللہ وہ تا 24 سال دا جوان آئی ہے تا کوئی 100 سال دا بڑھڑا ہے وہ دے نال بتالی محمل دے نال صرف ترائے محمل وینا انہاں نو انجا دا لے آؤ پیدل لگے آؤ بابا جی سید اپنے آپ نو کھلا دے توڑے پردے پھٹے ہوئے نا پردے تے مٹی ہے تاوی پردے دسیں دن کوئی رلے و شریف ہیں شریف ہی شریفاں نو روندے انہاں نو غریباں دے دکھ سنن اے رو پوسن جنہاں دے جنازیاں تے کوئی نہ رنا انہاں دے چیلم دی رسم ہو پوسی ضلع جنگ ملک دا چنے ہویا آزادار مجمع اسے سوچ دوڑی ہے جڑا مرشد گل کیتی آئی 4-5 منٹ میں پڑھے اس واسطے جو میں سید دے دل دی حسرت پڑھا دوڑدا ہوندا ہے اپنی ابا اتے کر کے آداں دے میرے آندے تائیں رکے رہنا میرے آندے تائیں انتظار کرنا قریب آیا تے اپنے آپ نو آدھاں دا یاکسا قانون ہے پیدل آونا ہے اتھو سوار نہیں گزر سکتے جدہ نیڑے آیا نا تے سجاد دی جٹھی حالت سار تو پہنا تائیں زخمان دے نشان جگر جیو دیا زخم جندہ خون اکھی جو بھی لڑدا ہے چھکی ہوئی کمر گولا کیا دے مسافر قدم پہلے اتھو گزرے ہو فرمایا جی میں گزرے ہیں شالا کوئی نہ گزرے ہاں بڑی سخت مٹی آئی بڑی سنگلاغ زمین آئی اتھو نبی روندے ٹور گئے پر پچھلے سال دے محرمے ایک ہفتہ 2 بہن براہم محنت کر کے انہوں مولا بڑھا چھوڑے آئے
بابا جی تسا سید ہائے کرے تھوڑی ہائے جابر دے شکریہ شمار ہو سی جدے مامل آئی ادھے کانڈ کی تھی تھوڑے ضعیف آئی تے نابین آئی اکھاں جو بینائی بہوں گھٹ آئی ہتھاں تے مدثر جی اکھاں تے ہاتھ رکھیا دوجا ہاتھ مامل الوداع کیا دے جے اے ٹور سکدیا نہیں تلہا چا جے تیرے پردادار ٹرن دے لائک نہ ہوئن تا 9 میل بارو گزر جا اتھوں گزرنے تا پیدل آ جاؤ لفظ پیدل آیا کربلا دے بننے تے سجاد ہاتھ رکھیا غازی دی قبر ہاتھ ودا گیا دن چاچا کتھوں دا انصاف ہے قاتلان دی بھیڑے چیئے ٹورے یا حسین الاجل یا بقیت اللہ الاجل یا منتقم جیو پہ بیٹے الاجل یا وارث خون بورن علی زین العابدین علی امام ملک فرمایا چوکھا نہ رو میں تن شام میں چوکھا بچایا ہے تو میرے کول حسین دی امانت ایک دفعہ انہوں میرے مامل دے قریب بیچ شرابیاں نال بولیاں تنانے دا صحابی ہے میرے عباس دا نوکر ہے جابر محمل دے قریب آیا چاچا یاد اس نے بابا مرحوم تھے لفظہ دین جابر محمل دے کول آیا تھے علی دے لہجے چاکیا جڑی گل بیمار نال کی تھی دوہرا لہجے دے روگ تو بدن کام گیا تے ہولے ہولے کھلا دے بی بی چنک نہیں دیتی سخت گال کوئی نہیں کی تھی ایک قانون دسے ہے جو ٹور سکتے ہو تو پیدا لاؤ اللہ جانے توڑا سالار کیوں روندہ ہے بی بی آدھے نے ایک قانون تے بڑھا جائے آدھے بی بی میری کی جرت ہے اس نگری دے بادشاہ دی فوج دے جرنل دا حکم ہے بادشاہ تے جرنل دا نام آیا مامل دے پاوے نو سجدہ گاہ بنا کے اتے زخمی پیشانی رکھ کے آدھے چلو رول گئیاں الحمدللہ محنت نو رنگ لگ پیر جدہ ٹوریم مسافر دے غریب آئے ناجو ولیاں ایک بادشاہ ایک جرنیل تعارف کراؤ بھائی راضی راسو ناراض نہ سو مرشد شاید توڑے حکم دی وجہ تو اترائے 4 منٹ میں زیادہ پڑھ گیا اتنے حسین دے مدہ خانہ دے سامنے کچھ مناون واسطے نہیں میں نے امام حسین دے آخری سجدے دی قسم جائے پھوڑی بچھائی ہے نا وہ دی حسرت آئی انہوں ایدی سطح رکھا 9 دفعہ جابر دسی ہے جو بادشاہ کون ہے جرنیل کون ہے جب 9ویں دفعہ کس میں عباس آکھیا ہے پیدا لامنے اس نے فرمایا اچھا اگر میں نہ لماں تو وہ عباس آکے میں آگ سکتا ہے پیدل ڈور گال مکی تے علی زین العابدین دے قدمہ تے ہاتھ رکھ کیا دے بیماری دا واسطہ نے دسو تساں کون ہو بی بی کون ہے جیڑیاں گلاں پہ کر دے نتھے صرف علی دی تھی کر سکتی ہے تریجے مامل جگ چھوٹی جی بچی بولی باکر جیوی میرا اٹھ بہا کون ہے بچی غازی دی دیئے آدھی اور نلوینو سردارن میں تا نوکر دی دیاں میرے بابے دا حکم ہے اٹھ بہا میں بابے دی قبر بکھا وینی وانی اکساں کوئی حکم دیتا ہی تا واپس لے بہن تھک کے شام میں چولی ہے بی بی آدھی نا میری دی آج ٹور دیاں مت تا کل کوئی ٹور کے آندہ ہوئے اٹھ تو لے کے لاؤد میں آکھا یا الحمدللہ مدہ خانہ بند لے کے پڑے نا اٹھ تو لے کے پیک کے قبرستان ٹور بھئی مولا دے سارے چنگے مدہ بیٹھے بابا جی قبرستان بھریندے ہیں صدیاں لگ دی ساڑھے دے ہاتھاں کئی موزے اندر ایک ایک قبرستان ہوندہ ہے قبرستان قبران دی گنجائش پورے ہوندے صدیاں لگ دی دھرتی تے ہکو قبرستان کربلا جڑا ایک دے آڑے جلی دی دی دے پیکے نال سارا بھری گیا انشاءاللہ زندگی باقی ملاقاتاں باقی 28 مارے 3 تو 4 میں بیلے سربانے پڑھ ساں جتنی وقات ہے وسعت ہے کوشش کرے سن راج مسائب سناواں بیٹا راضی رہنا پوچھے اس کتھے میرا حسین ہاتھ نپ کے پھپھی نو بابے دی قبر تے لے آن نہیں دسے شام بگار دربار چھتری شار پتھر نروار زخم جنازے 2 امامہ دا ایک ہاتھ نپ کے
برا دی قبر تے رکھ کے دی میری نب گئی تو اپنی امان سنبھال میں صدقے ہو جاؤں میں بڑی اوکھی ہوئی ہیں شام جو تیری نسل بچا آئی ہیں تیرے نال شام دیاں گلنا پیچھے کرے سا پہلے دس میرا غازی کتھے لفظ عباس آیا تے حسین تڑپ گیا دنو سامنے اتنا ڈوروان جتنا صفا تے مروہ دا فاصلہ ہے ماتم کر جو نا ہلکا بنا کے نوہ پڑھ کے پہلا ماتمی ہلکا غریب دا پہلا چیلم وی سفر دوپاراں دا ویلا ماتمی ہلکے دی تعداد 12 زخمی مزدوراں چنا لے 9 ڈرے ہوئے یتیم 2 بے موسم بڑھڑے ایک خون رو رو کے بڑھڑا دوجہ بابے دی اکھاں دا خون صاف کر کر کے نوخانو بن گئی جیندہ قرآن سنن واسطے علی دیواراں دے اہلے کھڑ دے آنا جوانی مانے تیرے سونے چہرے تے لڑ دی ہانج دی قسمیں ماں بہن نو نصیب ہوئے اس نوہ شروع کیتا جیندہ قرآن سنن واسطے علی دیواراں دے اہلے کھڑ دے آنا لٹ چولی ہوئی چادر سار تو لہا کے مکانیاں دی شکل بنا کے پتر دے شہر دی مٹی نال برکا بنا کے غازی دی قبر دے نیڑے آ کے ہاتھ ودا کے کھلیا دیے ہوئی سلام مسافر بسم اللہ جرنیل پھرا شام دی قید نبھا یا حسین ایک وین دی اجازت ایک صرف صدر بھی آدھا مولا جان دے میں جس دہاڑے حسین نے ممبر تے دکھاوا کرا میرا آخری سا ہوئے مت کوئی سمجھے کوئی اس تو کا کتنا کیڑا بندہ ہے جنہوں آئے تے ہانج دی خیرات سین نہیں دیتی سیاد تو اڈی جدہ دی قسمیں کوئی مناون واسطے نہیں غازی قبر جرنن جواب کوئی نہیں آیا آلیہ فرمایا بول نہ بول جواب دے نہ دے تیری مرضی مت سمجھے میں ناراض کوئی نہیں بلکہ حکام کو سونے کبار تیری کہیں ٹور دی آئی قیامت سونے کے میلے پہیا کبار تیری کہیں ٹور دی آئی آگیا ہے ہون ٹوران دادا غازی میں بازار ٹوران سکھائے لی آواز تیرے بعد نو میل لعنت اللہ علی القوم الظالمین وسیعلم الذین ظلموا